السلام علیکم، میں علی اصغر تاج۔ مینوں امید ہے میرے سب دوست خیر و عافیت دے نال ہون گے۔ پیارے دوستو، اج میں تہاڈے نال گل کراں گا گیزر دے حوالے دے نال، اور اس گیزر دی گل کراں گا جیہڑا خود توں تیار کیتا ہے، اور فیر میں ایہہ تہانوں دساں گا کہ گیزر جیہڑا ہے اوہ اسیں انسٹنٹ گیزر اسیں بنیا بنایا لئیے، اوہ زیادہ فائدے مند ہوندا ہے یا جیہڑا اسیں گھر دے وچ تیار کریے، اوہ ساڈے واسطے زیادہ فائدے مند ہوندا ہے۔ سب توں پہلے تے میں تہانوں گیزر وکھانا واں۔ آؤ پہلے گیزر ویکھدے ہاں۔ پیارے دوستو، ایہہ اوہ گیزر ہے جیہڑا تیار کیتا وے گھر وچ ہی، اور ایہدے وچ کوئی بہت زیادہ مشکل نہیں ہوندا۔ ایہہ اک عام جیہی ٹینکی ہوندی ہے، ایہہ اوہ ٹینکی ہے جیہڑی اے سیاں دے وچ گیس وغیرہ جیہڑا ہے نا اوہ فلنگ کردے نیں، اور اوہ جیہڑی ٹینکی ہے ایہدے وچ تقریباً 16 لیٹر ایہدے وچ پانی آ جاندا ہے۔ ایہدے وچ میں چیزاں کیہڑیاں کیہڑیاں لائیاں نیں، ایہہ ایتھے اک پیپ دا ٹوٹا ہے جیہڑا صرف ایتھوں تک ہی ہے، اور ایہدے تھلے اک نو ریٹرن وال ہیگا ہے۔ اس توں بعد فیر ایہہ اک ساڈا ہیٹر ہیگا ہے 1500 what the, اور ایہہ اک پیپ دا ٹوٹا ایدھر لگایا۔ ایہہ جیہڑا پیپ دا ٹوٹا ایہہ اتوں تک جاندا ہے، کیونکہ ایہدی ہیگی ہے، ایہہ ساڈا وال لگا ہے پانی والا، ایتھوں ایہہ پانی ایہدے اندر جاندا ہے اور پانی ایہدے اندر جاندا ہے تے ایہہ سمجھ لو کہ تسیں جیہڑی ایہہ ٹینکی ہے، ٹینکی دی ایہہ ان پٹ ہے اور ایہہ ایہدی آؤٹ پٹ ہے۔ ٹینکی دے وچ جیہڑا پانی داخل ہونا ہوندا ہے، اوہ ایتھوں داخل ہونا ہوندا ہے، اور جس ویلے پانی ٹینکی چوں باہر نکلنا ہوندا ہے تے فیر ایہہ ایتھوں نکلنا ہوندا ہے۔ ایہہ جیہڑا پیپ ایہدے ذریعے نکلنا ہوندا ہے، اور ایہہ پیپ ایتھے تک ہوندا ہے، اتوں تھلے تک، یعنی کہ ایڈا لما جیہڑا نا ایہہ پیپ ایہدے وچ ہوندا ہے، تاکہ جس ویلے ٹینکی دے وچ پانی بھریا جاوے اور ایہدے ٹاپ they اتوں جیہڑا نا پانی ایہدی جیہڑا نا آؤٹ ہو کے تے فیر تھلے نوں چلا جاوے۔ اور اس توں بعد ایہہ تہاڈا ہیگا تھلے پانی والی بالٹی۔ طریقہ کار جناب ایہدا ایہہ ہیگا ہے کہ ایہنوں جدوں اسیں آن کردے ہاں، ایہدے وچ 1500 what the heater لگا ہے اور 15 منٹ دے وچ جیہڑا نا ایہدا ٹمپریچر ایہدا پورا ہو جاندا ہے، یعنی کہ 80 توں 90 جیہڑا نا ایہدا ٹمپریچر پورا ہو جاندا ہے اور فیر ایہدا جیہڑا نا ایہہ وال ایہدا کھول دتا جاندا ہے، وال کھول دتا جاندا ہے اور ایہہ جیہڑی بالٹی ہے بھر لتی جاندی ہے۔ اور ایہہ جیہڑا ہیگا تقریباً 15 منٹ لگدے نیں اور 1500 what the جیہڑا نا ایہدے وچ ایہدا گیزر لگا ہویا ہے۔ ہن سوال ایہہ پیدا ہوندا ہے کہ میں ایہہ کیوں بنایا، مینوں کیوں ضرورت ہے پیش آئی؟ ایس واسطے کہ میں وی یوٹیوب دے اتے ویکھیا سی کہ گھر دے وچ اگر تسیں گیزر تیار کر لیندے ہو تے ایہدا تہانوں بہت بینیفٹ ہے، بہت فائدہ ہے۔ لیکن اک دو اگر ایہدے، جتھے ایہدا اک ایہہ فائدہ ہے کہ پانی گرم کردا ہے اور سمجھ لو کہ ایہدا کچھ نقصان وی ہیگا ہے۔ میں اس حوالے دے نال تہاڈے نال ڈسکس کراں گا۔ اوہ نقصان کی ہے، فائدہ کی ہے؟ اوہ اس طرح ہیگا کہ اسیں مثال دے طور تے کہ ضروری نہیں ہوندا کہ سانوں جیہڑا نا اوہ بالٹی بھر کے ہی پانی چاہیدا ہوندا ہے۔ بعض دے وچ، یعنی کہ تھوڑے استعمال واسطے وی تہانوں پانی چاہیدا ہوندا۔ جیہڑا انسٹنٹ گیزر ہوندا ہے، اوہدی خوبی ایہہ ہوندی ہے کہ اگر تسیں 2 لیٹر پانی چاہیدا یا تہانوں 3 لیٹر پانی چاہیدا یا 4-5 لیٹر پانی چاہیدا نا، اوہ تہانوں اونا ہی مل جاندا ہے اور اوہنے بڑی تھوڑی دیر دے وچ اوہ پانی گرم کر لینا ہوندا ہے۔ ایہہ گل علیحدہ ہیگی ہے کہ تہاڈا انسٹنٹ گیزر دے وچ دو ہیٹر لگے ہوندے نیں 1500-1500 what they, اور ایہدے وچ اسیں اک ہیٹر لایا ہے 1500 what the. لیکن جیہدے وچ دو ہیٹر لگے ہوندے نیں، اوہ ایہدے نالوں ہاف ٹائم لیندا ہے، ادھے ٹائم دے وچ اوہ پانی گرم کر دیندا ہے۔ تقریباً تسیں آن جس ویلے کردے ہو، 5 منٹ بعد اوہدے وچ جیہڑا نا پانی تہانوں گرم ملنا شروع ہو جاندا ہے۔ اور ایہہ جیہڑا ہیگا جی اک ہیٹر لگا ہے 1500 what the, اور ایہنے 16 لیٹر ہی پانی گرم کرنا ہوندا ہے، کیونکہ ایہدی جیہڑی ٹینکی ہے، ٹینکی ہی ایہدی 16 لیٹر دی ہے۔ چاہے تہانوں لیٹر پانی چاہیدا، 2 لیٹر چاہیدا یا 4 لیٹر چاہیدا، ایہنے اک واری دے وچ ایہنے پورے دا پورا ہی جیہڑا نا اوہ پانی گرم کرنا ہوندا ہے۔ میرا وی ایہہ خیال ہیگا سی۔ اصل دے وچ بہت سارے مسئلے مسائل ایہو جیہے نیں کہ جس ویلے تسیں یوٹیوب دے اتے تسیں جیہڑی کوئی ویڈیوز ویکھدے ہو تے فیر تسیں اوہ توں بڑے متاثر ہوندے ہو کہ یار، ایہدے وچ بہت فائدہ سانوں نظر آ رہیا، گھر دے وچ بناواں گے، سانوں سستا پے جاوے گا، ساڈے واسطے آسانی ہو جائے گی، ساڈے واسطے جناب پانی ساڈا گرم ہو جائے گا۔ لیکن اوہدے فائدے کی نیں، اوہدے نقصان کی نیں، جنی دیر تک اسیں اوہدے اتے ایکسپیریمنٹ نہیں کردے، اونی دیر تک بالکل پتہ نہیں لگدا۔ ویکھو، میں ویڈیو ویکھی، ویڈیو ویکھ کے میں اوہدا گیزر بنایا، فیر مینوں اندازہ ہویا کہ خرچہ واقعی ہی ایہہ تے بہت تھوڑا ہوندا ہے۔ جیہڑا تہاڈا انسٹنٹ گیزر ہوندا ہے نا، اوہدے نالوں یا جیہڑی ادھی قیمت ہوندی اے نا، اس توں وی تھوڑا ایہدے تے خرچہ ہوندا اے، لیکن جیہڑے ایہدے فائدے نیں اوہ اینے نہیں ہوندے جنے سانوں انسٹنٹ گیزر دے ہوندے نیں۔ اوہ جیہڑا گیزر اے اوہ ساڈا زیادہ بہتر اے۔ کم تے ایہہ وی دے رہیا اے، کم تے ایہہ وی دے رہیا اے، ایہدے چ کوئی شک نہیں ہیگا کہ ایہہ کم نہ دے رہیا ہووے۔ ایہہ جس ویلے ایہنوں آن کریدا، تقریباً 15 منٹ بعد جیہڑا نا ایہدے وچ اک بالٹی پانی دی گرم کر دیندا اے۔ تقریباً ساڈی کنی دی ہونی اے، 20-25 لیٹر دی جیہڑی ایہہ بالٹی ہونی اے۔ اور ایہہ گرم ہو جاندی اے، کیونکہ جیہڑا 80-90 جیہڑا ٹمپریچر ہوندا اے، ایہدے وچ دوسرا وی ٹھنڈا وی پانی مکس کرو گے تے فیر ای ایہہ استعمال دے قابل ہوئے گا۔ اور جیہڑا انسٹنٹ گیزر ہوندا اے، اوہدا کچھ اوہدے وی نقصانات ایسے ہوندے نیں کہ اوہدا جیہڑا فلو ریٹ ہوندا اے، اوہ بہت تھوڑا ہوندا اے۔ ایہدا جیہڑا فلو ریٹ اے، اوہ ٹھیک ٹھاک ہوندا اے۔ جیویں ای تسیں ایہدا ایہہ وال کھولنا اے، اوسے ویلے ای ایہدے وچوں پانی جیہڑا نا ڈرین ہو کے میرا خیال 2-3 منٹ دے وچ ایہہ ساری بالٹی بھر جاندی اے۔ اور جیہڑا ہوندا انسٹنٹ گیزر، اوہدا فلو ریٹ بہت تھوڑا ہوندا اے، کیونکہ اوہنے لائیو گرم، نال نال اوہنے گرم کرنا ہوندا اے اور نال نال پانی جیہڑا ہوندا اے نا، اوہ اوہدے وچ فلو ہوندا رہنا ہوندا اے۔ ایہدا جیہڑا فلو ریٹ اے اوہ زیادہ اے، اوہدا فلو ریٹ جیہڑا، والیوم جیہڑا اوہ بہت تھوڑا ہوندا اے۔ لیکن اس حوالے دے نال کجھ ایہدے فائدے وی نیں، کجھ ایہدے نقصان وی نیں۔ اور صرف اس حوالے دے نال کہ اگر تسیں یعنی کہ تھوڑا پانی استعمال کرنا چاہندے او، تہانوں تھوڑے پانی دی ضرورت اے، تے فیر تہاڈے واسطے جیہڑا انسٹنٹ گیزر اے اوہ زیادہ بہتر ہیگا۔ اگر تسیں، یعنی کہ ایہہ جیہڑا گیزر اے، ایہہ اگر تسیں بناندے او، بنان دے وچ وی کوئی مسئلہ نہیں ہیگا۔ تہاڈے تھوڑے جیہے پیسیاں دے وچ، اگر تسیں مینوں پچھدے او کہ کنے پیسے ایہدے تے لگے ہون گے، ایہہ ٹینکی آئی سی، 500 روپے دی ایہہ ٹینکی آئی سی۔ ایہہ جیہڑا تہاڈا تھلے ہیگا ہیٹر، کیونکہ میں پچھلے سال بنایا سی ایہہ ہیٹر، ایہہ 1500 what the, تقریباً 1500-2000 روپے دا ایہہ وی آ جاندا اے۔ ایہدے وچ آٹومیٹک لگا ہوندا اے، جس ویلے پانی the temperature پورا ہو جاندا اے اور ایہہ جیہڑا نا ایہہ اوہنوں بند کروا دیندا اے اور تقریباً 15 منٹاں دے وچ ایہدے وچ پانی گرم ہو جاندا اے۔ ایہہ میں ایہہ خود بنایا، میں ایہہ استعمال کیتا۔ ایہدے وچ میرے فائدے کی سن، اوہ میرے نقصان کی سن، میں دوویں تہاڈی خدمت دے وچ پیش کر دتے نیں۔ میرے کولوں اگر کوئی پچھے کہ ایہہ زیادہ بہتر اے یا انسٹنٹ گیزر جیہڑا نا اوہ زیادہ بہتر اے، میں ویسے تہانوں ایہہ ریکمنڈ کراں گا کہ جیہڑا انسٹنٹ گیزر اے اوہ ایہدے نالوں زیادہ بہتر ہوندا اے، کیونکہ باقاعدہ کیلکولیشن کر کے اوہ جیہڑا گیزر اے اوہ بنایا ہوندا اے۔ ایہہ جیہڑا ہوندا اے، ایہہ سارا ای سمجھ لو کہ تیر تکیاں دا جیہڑا اے نا اوہ جگاڑ خانہ، جگاڑ دے اتے منحصر ہوندا اے۔ ایہدے وچ اگر تسیں ایہدی آؤٹ پٹ دے اتے اگر تسیں پراپر وال لایا اے تے فیر تہانوں ایہدے وچ اک سیفٹی جیہڑا نا، سیفٹی وال وی لانا پیندا اے، پریشر سیفٹی وال وی لانا پیندا اے۔ تے کیونکہ ایہدے وچ ہور میں ایہدی آؤٹ پٹ دے اتے وال کوئی نہیں لایا، اس واسطے میں پریشر جیہڑا سیفٹی وال ہوندا اے اوہ وی نہیں لایا۔ اوہدے وچ تقریباً تمام سیفٹیاں دا جیہڑا نا اوہ اوہناں نوں مدنظر رکھ کے اوہ گیزر بنایا ہوندا اے۔ تے ایہہ جیہڑا ہوندا اے، ایہہ اس طرح ای ہوندا اے کہ اپنی ضرورت دے مطابق ای تسیں بنایا ہوندا اے۔ ایہہ ہن تسیں خود فیصلہ کرنا اے کہ اگر تسیں ایہہ گیزر بناندے او، اوہدے فائدے کی نیں، اوہدے نقصان کی نیں، میں دوویں تہاڈی خدمت دے وچ پیش کر دتے نیں۔ اور علی اصغر تاج نوں اجازت دیو، انشاءاللہ فیر نویں ویڈیو دے نال تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ السلام علیکم۔